کملی والے محمد تو صدقے میں جان، کملی والے محمد تو صدقے میں جان، جنہیں آ کے غریباں دیبا پھڑ لئی۔ کملی والے محمد تو صدقے میں جان، جنہیں آ کے غریباں دیبا پھڑ لئی۔ میری بخشش وسیلہ محمد دانا، جنہیں آ کے غریباں دیبا پھڑ لئی۔ کملی والے محمد تو صدقے میں جان، جنہیں آ کے غریباں دیبا پھڑ لئی۔ اوندے باجو کوئی دنیا تے پیارا نہیں، اوندے ورگا کوئی جگ تے سہارا نہیں۔ اوندے باجو کوئی دنیا تے پیارا نہیں، اوندے ورگا کوئی جگ تے سہارا نہیں۔ جنا ہوندے محمد نہ ہوندا جہاں، جنا ہوندے محمد نہ ہوندا جہاں، جنہیں آ کے غریباں دیبا پھڑ لئی۔ کملی والے محمد تو صدقے میں جان، جنہیں آ کے غریباں دیبا پھڑ لئی۔ دسو گاراں چ رویا تے کنا لئی، دسو گاراں چ رویا تے کنا لئی، پیدا سوہنا جے ہویا تے کنا لئی۔ کیوں نہیں منگدے تسی کالی کملی دی چھاں، کیوں نہیں منگدے تسی کالی کملی دی چھاں، جنہیں آ کے غریباں دیبا پھڑ لئی۔ کملی والے محمد تو صدقے میں جان، جنہیں آ کے غریباں دیبا پھڑ لئی۔ لایا بدوانو سینے کمال ہویا، لایا بدوانو سینے کمال ہویا، کوئی حبشی تو حضرت بلال ہویا۔ آئے در تے سوالی نو کیتی نینا، آئے در تے سوالی نو کیتی نینا، جنہیں آ کے غریباں دیبا پھڑ لئی۔ کملی والے محمد تو صدقے میں جان، جنہیں آ کے غریباں دیبا پھڑ لئی، جنہیں آ کے غریباں دیبا پھڑ لئی۔ ویو ٹی وی کی تمام ویڈیوز دیکھنے کے لیے ہمارا چینل سبسکرائب کیجئے اور بیل آئیکن پر کلک کیجئے تاکہ آنے والی تمام ویڈیو سے باخبر رہ سکیں۔ ادبی پروگرام کی کوریج کے لیے ویو ٹی وی کی خدمات حاصل کریں اور شامل ہو جائیں ادبی دائرہ پروگرام میں۔